أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قل رب زدني علما قل رب زدني علما. جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے.
جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے جڑے مدنی دے حبدار نے او دین دے پہرے دار نے جڑے مدنی دے حبدار نے او دین دے پہرے دار نے ابو بکر دی کی میں شان دساں جن نے بہار نبوت چایا اے ہر اوکھے سوکھے ویلے وچ مدنی دا بار ونڈایا اے بنے میرے نبی دے دعوے دار نے او دین دے پہرے دار نے جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے جڑے مدنی دے حبدار نے او دین دے پہرے دار نے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک بے نیاز مالک الملک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین پیغمبر اعظم مرشد اعظم تاجدار مدینہ سرور قلب و سینہ آقائے دو جہاں سرور کون مکان ساقی کوثر شاف محشر ساری قوم دے سردار پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے حضرات بھائیو دوستو بزرگو نہایت ہی قابل قدر پردے دے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات عزت دلائق روحانی ماؤں اور بہنوں، اللہ پاک دا بڑا فضل ہے، بڑا کرم ہے خالق کائنات نے مینوں اور تساں حضرات نو اپنے سونے گھر آن دی توفیق عطا فرمائی۔ اللہ سونا ساڈا جمعۃ المبارک پڑھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ قدم قدم تے آنا قبول و منظور فرمائے۔ اللہ پاک دا بڑا شکر کردے ہاں کہ خالق کائنات نے سانو مسلمان بھی بنایا ہے اور جڑا سانو پیغمبر کملی والا عطا کیتا ہے او دی مثال جگ اندر نہیں ملدی۔ ایڈا سونا پیغمبر پھر اسی اس محبوب دے امتی تاجدار مدینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کہ اس کملی والے مصطفیٰ نے نا سانو ہر نیکی دا رستہ دسے، ہر نیکی دا رستہ دسے، برائی تو بچن واسطے کملی والے مصطفیٰ نے ہر ایک بندے تکر کوشش کی تھی کہ ہر بندہ جہنم تو بچ جائے اور جنت اندر چلے آ جائے۔ تو اس چیز نو حاصل کرنے واسطے جنت نو حاصل کرنے واسطے کملی والے مصطفیٰ نے بڑے بڑے سانو عمل بھی دسے، سانو ذکر و ذکار بھی دسے، سانو نیکی دے رستے بھی دسے۔ تو جنہ دے وچوں ایک میں آج خطبہ جمعۃ المبارک دے اندر دسنا چاہنا کہ او بھی ایسا کام کر لو کہ او دے نال بھی جنت مل جائے۔ وہ کیا ہے؟
احساس کیجئے اور جنت لیجئے۔ ایک دوسرے دا احساس کرو، ماڑے دا احساس کرو، غریب دا احساس کرو، حقدار دا احساس کرو اور جنت لو۔ کملی والے مصطفیٰ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم سونے محبوب تاجدار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں سوال کیتا گیا کہ سونے محبوبہ دو عورتاں نے، کنیاں عورتاں؟ دو عورتاں نے، جڑی پہلی عورت ہے فرضی نماز بھی پڑھ دیے، فرضی روزے بھی رکھ دیے، زکوٰۃ بھی دین دیے، لیکن اودے وچ احساس نہیں، ہمسائے دا خیال نہیں، جے کسے نو بول دیے تے گندے لفظاں دے نال، جے کسے نال گل کر دیے تے بڑے ہی برے لہجے دے نال، لیکن اودے وچ احساس نہیں۔ فرمایا دوسری عورت فرضی صرف نماز پڑھ دیے تے روزے بھی ٹامے ٹامے رکھ لیندی ہے، نفلی عبادت بھی نہیں کر دی، ذکر و ذکار بھی نہیں کر دی، تے او دے دل وچ احساس بڑا ہے، اس عورت دے دل وچ احساس بڑا ہے، محبت بڑی ہے لوگاں واسطے، پیار بڑا ہے گوانڈیاں واسطے، ہمسایہ واسطے۔ تے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی انہاں دوواں عورتاں دے بارے کی خیال ہے؟ کملی والے مصطفیٰ نے فرمایا جڑی پہلی عورت فرضی نماز بھی پڑھ دیے، روزے بھی رکھ دیے، زکوٰۃ بھی دین دیے، لیکن احساس نہیں کر دی، کسے غریب دا احساس نہیں کر دی، مندہ بول دیے، جدے نال بول دیے، برے لہجے نال بول دیے، فرمایا او عورت جنت وچ نہیں جائے گی، وہ عورت جنت وچ نہیں جائے گی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی جڑی دوسری عورت ہے فرضی صرف نماز پڑھ دیے تے روزے بھی کدے کدے رکھ لیندی ہے، کدے نہیں رکھ دی، تے نفلی عبادت نہیں کر دی، لیکن او دے دل اندر محبت بڑی ہے، پیار بڑا ہے، لوگوں واسطے احساس بڑا ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی او دے بارے کی خیال ہے؟ کملی والے مصطفیٰ نے فرمایا او عورت جڑی ہے نا احساس کرنے والی وہ جنت اندر جائے گی، عورت جنت اندر جائے گی احساس کرنے والی۔ تو میرے بھائیوں آج اسی میں اور تساں ایک دوسرے دا اگر احساس نہ کیتا، ایک دوسرے دا خیال نہ کیتا، غریب دا خیال نہ کیتا، ماڑے دا خیال نہ کیتا، کسی نو اپنا نہ سمجھیا، مسلمان دا بھرا ہوندا ہے، سانو ہر بندے دا احساس کرنا چاہیے، جے کوئی بھکھا ویکھیے تے او دی مدد کرنی چاہیے، او دا احساس کرنا چاہیے۔ کملی والے مصطفیٰ نے فرمایا تیرے اس احساس کرن دی وجہ تو اللہ پاک تینوں جنت دے دے گا، اللہ رب العالمین اس احساس کرن دی وجہ تو تینوں جنت دے دے گا۔ اللہ اکبر۔ جنگ یرموک دا واقعہ ہے جدے اندر بے شمار صحابہ زخمی ہوئے تے پیاس تے انہاں نوں بڑی ہے، ایک صحابی نے نا پانی لے کے آیا، ایک صحابی دوڑا آیا کہ زخمیاں نوں پانی پلانا چاہیا، پہلے دے کول آن کے جدوں پانی پلانا چاہیا نا تے وہ زخمی سی تے او دے دل وچ احساس آیا کہ جڑا میرے تو اگے زخمی پیا ہے نا انہوں پانی پلا، میرے نال انہوں زیادہ ضرورت ہوئے گی۔ جدوں دوسرے دے کول گیا تے دوسرا جڑا کہندا ہے نہیں میرے نالوں جڑا تیسرا اگے ہے نا انہوں پانی پلا، انہوں زیادہ ضرورت ہوئے، دل اندر احساس سی کہ یار میں تے برداشت شاید کر ہی لواں، پتہ نہیں انہوں کنی کہ تڑپ پیاس تھی، پتہ نہیں انہوں کنی کہ تے لگی ہے، انہوں پانی پلا۔ انہیں تیسرے نو کہہ دیتا، جدو تیسرے تکر پہنچیا تے تیسرا شہید ہو چکیا سی، تیسرا شہید ہو چکیا، دوڑیا ہویا واپس دوسرے دی وال آیا تے دوسرا بھی شہید ہو چکیا۔
پھر دوڑ کے تیسرے ول آیا تے تیسرا بھی شہید ہو چکیا۔ کملی والے مصطفیٰ نے فرمایا احساس کرنے والے بندے اللہ رب العالمین نے انہوں نے جنت عطا کر دینی۔ میرے بھائیو، کملی والے مصطفیٰ نے فرمایا چھوٹے چھوٹے عمل تانوں جنت وچ لے جان گے، چھوٹے چھوٹے وظیفے تانوں جنت وچ لے جان گے، چھوٹے چھوٹے ذکر تانوں جنت وچ لے جان گے، چھوٹے چھوٹے اللہ دے رستے دے اندر کرن والے کام تانوں جنت وچ لے جان گے۔ دنیا دے کام دی سانوں بڑی تڑپ ہے، دنیا دے اوتے رہ کے سانوں اپنے پراپرٹی دی، اپنے کاروبار دی، اپنے رشتہ داراں دی، اپنی اولاد دی سانوں بڑی فکر ہے۔ ساڈا جناب کوئی پراپرٹی ٹھیک بن جائے تے اسی ایک نام ساڈا بن جائے نام، لیکن بھائیو اللہ رب العالمین دے سونے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان تے مقام تو صدقے تے قربان جائیے، جنہ نے ساڑے واسطے اللہ دی قسم رات دن محنتاں کر کے تے سانو جنت وچ جان واسطے کملی والے مصطفیٰ نے رات دن فرمایا کہ تسی آوی کام کرو گے نیکی دا اللہ تانوں جنت دے دے گا، آوی کام کرو گے اللہ تانوں جنت دے دے گا۔ حضرات دنیا دے کاروبار واسطے اسی بڑی تڑپ رکھ دے ہاں کہ تے اسی آخرت دی تیاری کر لیے، اسی جنت دی تیاری کر لیے، وہ ایسی جنت جس جنت دے وچ کملی والے مصطفیٰ نے فرمایا ایک جنت دی حور، ہائے ہائے ایک جنت دی حور کڑوے سمندر دے اندر اپنا لب مبارک کڈ کے سٹ دے تو کڑوا سمندر میٹھا ہو جائے، وہ کڑوا سمندر میٹھا ہو جائے، وہ ایسی جنت جدے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اس جنت دے وچ بندہ جس چیز توجہ میرے ال رکھو، جس جنت دے وچ بندہ تڑپ کرے گا دل دے اندر کہ اللہ سونیا او فلاں درخت دے نال، فلاں پھلدار بوٹے دے نال فلاں پھل لگے ہے، وہ کھان نوں دل کردا ہے، تے جے اجے تیرے دل وچ ہی گل ہوئے تے ایسی جنت کہ وہ اللہ رب العالمین دی طرفوں اس پھل نوں حکم ہوئے تے پھل ایٹومیٹک چل کے تیرے کول آ جائے۔ دنیا دے پھلاں نوں خریدن واسطے بازار اندر جانے ہاں، دنیا تے پھل خریدن واسطے اسی دکان تے جانے ہاں، اسی فروٹ والی دکان تے جا کے پھل نوں خریدے ہاں تے پھر سانو جو لے کے آنے ہاں ساڈی قسمت اندر کوئی چنگا مل جائے۔ آج ایسے پھل بھی نے کہ جناب بیچن والے اتوں چنگے کر کے دے دیندے نے، وچوں سڑے ہی ہوندے نے، لیکن جنت دے پھل اس جنت واسطے اللہ دے سونے محبوب کملی والے مصطفیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اس جنت دے اندر جان واسطے میں اپنے امتیاں دی پوری کوشش کیتی ہے کہ میرے امتیاں دے وچوں کوئی ایسا بندہ نہ رہ جائے کہ جڑا جنت وچ جان تو محروم رہ جائے۔ لیکن بھائیو اگے قسمت تیری تے میری، اللہ دے سونے محبوب نے فرمایا ذکر کریا کرو، اذکار کریا کرو، ایک دوسرے دا احساس کریا کرو، ایک دوسرے دے نال محبت کریا کرو، پیار کریا کرو۔ جدو کسی دے نال محبت کرو گے، پیار کرو گے، غریب دا خیال کرو گے، مسکین دا خیال کرو گے، احساس کرو گے، وہ دعا دے گا تے وہ دعا تینوں جنت لے جائے گی، وہ دے منہ دے وچوں نکلن والی دعا تینوں جنت لے جائے گی۔ حضرات اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے اور تساں دے سونے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ تسی گھر دے اندر جدو ہانڈی پکاندے ہو نا، ہانڈی او دے اندر تھوڑا جا پانی ود پا لیا کرو، ہمسائے واسطے پانی ود پا لیا کرو ہانڈی پکاؤن لگیاں، تاکہ شاید ہمسایا مانگ لے سالن تے انہوں دے دیا کرو، نہ منگے تے تحفے طور دے دیا کرو، احساس ہو جانا جے۔ جدو احساس ہوئے گا تے اللہ رب العالمین راضی ہو جائے گا۔ تے آج اسی کی کرنے ہیں، اسی یہ کردے ہاں جے ساڈے گھر کوئی سالن لے کے ایک بار لین واسطے آ گیا، جے دوسری بار لین آ گیا تے فرمایا انہیں تے تماشا ہی بنا لیا،
ਘਰ ਵਿੱਚ ਇਹ ਪਕਾਉਂਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਘਰ ਵਿੱਚ ਐਸਾ ਇਹਨੇ ਕਦੀ ਪਤਾ ਨਹੀਂ ਹਾਂਡੀ ਪਕਾਈ ਨਹੀਂ, ਰੋਜ਼ ਤਮਾਸ਼ਾ ਹੀ ਬਣਾ ਲਿਆ, ਰੋਜ਼ਾਨਾ ਤੁਰ ਪੈਂਦੇ ਨੇ, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਭੇਜ ਦਿੰਦੇ ਨੇ। ਅੱਲਾ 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 میرے بھائیو، اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ تو صدقے جائیے، انہاں تو قربان جائیے جنہاں نے اپنیاں بھکھاں اپنیاں تیاں کملی والے مصطفیٰ تو وار دیتیاں، اپنی پیاس کملی والے مصطفیٰ تو وار کے رکھ دیتی۔ آئیے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بڑی بھوک لگی ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول کھانے دا ذکر کیتا، اللہ اکبر اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیں، اللہ اکبر، آؤ توجہ فرماؤ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیں کہ کملی والے مصطفیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں لوگاں دا احساس کرنے والے، کہ لوگاں دے نال محبت کرنے والے، پیار کرنے والے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں زمین تے لیٹیا ہویا، زمین تے بھوک دی وجہ نال کملی والے مصطفیٰ دے یار ہون، پھر انہاں نوں بھکھا، لیکن انہوں نے برداشت کی دیاں کادے واسطے؟ صرف کملی والے مصطفیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں زمین تے لیٹیا ہویا سا، زمین تے مینوں اینی بھوک لگی ہوئی سی، میں اللہ اکبر فرمایا زمین تے لیٹیا ہویا سا، بھوک بڑی لگی ہوئی سی تے میں انتظار اندر سا، رستے دے اندر نکل دیا ہویا کوئی آندیاں جاندیاں ویکھدا پیا سا، اچانک ویکھیا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آ گئے نے، فرمایا میں قرآن دی آیت پڑھ کے سنائی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ اس آیت دا ترجمہ پوچھیا کہ اس آیت دا ترجمہ کیے، جے ترجمہ اے بندا ہے کہ مینوں کچھ کھان واسطے دتا جاوے، لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر ترجمہ دسیا تے اپنے گھر اندر روانہ ہو گئے۔ پھر فرمایا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آ جاندے نے، فرمایا میں پھر انہاں دے کولوں بھی پوچھیا عمر فاروق جی اس ایت دا ترجمہ دس دے، وہ ترجمہ کی وے؟ فرمایا ترجمہ تے میں تاں پوچھیا سی جے کو مینوں کھان واسطے کچھ دے دے وے۔ اللہ اکبر۔ فرمایا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی چلے گئے، اچانک میرے کملی والے مصطفیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے، جدوں مینوں ویکھیا کملی والے مصطفیٰ نے تے مسکرا پے نے، مینوں پہچان لے آوے تے پھر فرماندے نے ابو ہریرہ کی گل ہے؟ فرمایا سونیا محبوبا آ وجہ مینوں بھوک بڑی لگی ہوئی ہے۔ کملی والے مصطفیٰ فرماندے نے آ نا ابو ہریرہ گھر اندر چلنے آ۔ کملی والے مصطفیٰ نے جڑے ویلے کملی والے مصطفیٰ نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ مینوں بازو تو پکڑیا، گھر اندر لے گئے، جڑے ویلے گھر اندر گئے نہ جا کے تے ویکھیا کہ دودھ دا پیالہ پیا ہویا وے، فرمایا اے میرے ابو ہریرہ صحاب صفہ نوں بلا کے لے آؤ نا، صحاب صفہ نوں لے آؤ نا، انہاں نوں وی آپاں پلا دیے دودھ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں دل اندر خیال کیتا ایک دودھ دا پیالہ وے یہ تے میرے واسطے کافی ہے، لیکن کملی والے مصطفیٰ نے صحابہ نوں بلا لیا وے، سلام دے صحابہ نوں بلا لیا اپنے کول تے جی انہاں نے پی لیا مینوں کتھوں ملے گا؟ کملی والے مصطفیٰ نے فرمایا اے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا جلدی کر اصحاب صفہ نوں بلا کے لے آ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اصحاب صفہ نوں بلا کے لے آندے نے، کملی والے مصطفیٰ نے فرمایا اے میرے صحابہ یہ میرے یاراں نوں پلانا شروع کر دے، ایک طرفوں پلانا شروع کر دیتا
دیتا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں دل اندر میرے یہ خیال ہے کہ پتہ نہیں مینوں بھوک تے مینوں لگی ہوئی ہے، پتہ نہیں میرے نصیب اندر ہوے گا کہ نہیں ہوے گا، لیکن احساس دل اندر ہے کہ پتہ نہیں میرے نالوں انہوں زیادہ بھوک لگی ہوئی ہے۔ کملی والے مصطفیٰ نے فرمایا میرے دوسرے صحابہ نو پلانا شروع کر دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک سائڈ تو پلانا شروع کر دیتا، ایک صحابی پیندا ہے، پھر دوسرا پیندا، تیسرا پیندا ہے، پیندیاں پیندیاں آخر کار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی باری آ گئی۔ میرے کملی والے مصطفیٰ نے فرمایا اے میرے صحابہ، اے میرے ابو ہریرہ ہن تو پی لینا۔ میرے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں رج کے پینا شروع کر دیتا، میں رج کے پی لیا۔ کملی والے مصطفیٰ نے فرماندے نے ابو ہریرہ ہور پی، فرمایا سونے محبوبہ ہن تے بس ہو گئی ہے، ہن تے بس ہو گئی ہے۔ میرے کملی والے مصطفیٰ نے پھر بعد اندر جناب او دے اپنے صحابہ نو پلا کے تے بعد اندر آپ دودھ مبارک پیتا۔ او لوگاں دا احساس کرن والے کملی والے مصطفیٰ نے، لوگاں دا احساس کرن والے کملی والے مصطفیٰ دے یار نے، میں اس واسطے کہنا چاہنا ہوں احساس کیجئے، جنت لیجئے لوگو۔ میرے کملی والے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابہ اکرام نے نا اللہ دی قسم لوگاں دا اینا احساس ہے، لوگاں دا اینا احساس کرن والے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی لخت جگر پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نے اللہ اکبر کار اندر جناب روزہ رکھے آیا وے، کار اندر روزہ رکھے آیا وے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ جناب باروں کاروبار کر کے آئے نے تے کر روزے دا ٹائم ہے، شام دا ٹائم ہے، دو تین روٹیاں پکائیاں نے۔ اللہ اکبر دروازہ کھڑ گیا، روزے دا ٹائم شروع ہو گیا، روزہ افطار کرنا چاہیا وے، دروازے تے دروازہ کھڑ گیا تے پوچھا دروازے تے کون ہے؟ فرمایا یتیم، میں یتیم آیا ہوں، مینوں اللہ واسطے کچھ کھان واسطے دے دیو۔ تے کار اندر سیدہ فاطمہ نے اپنے بچیاں وال نہیں ویکھیا، اپنی اولاد وال نہیں ویکھیا، لوگوں احساس کر دے ہویا اس یتیم نو کھانا کھلا دیتا وے۔ کادے واسطے؟ فاطمہ فرماندیاں نے میں تے اس کملی والے مصطفیٰ دی تیواں جڑا کملی والا مصطفیٰ لوگاں دی خاطر اپنے گھراں دے اندر نہیں ویکھدا سی، اپنے گھراں اندر نہیں سی جاگدا میرے گھر اندر کوئی چیز موجود ہے یا نہیں موجود، لیکن لوگاں دے احساس کرن والے کملی والے مصطفیٰ او دی پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دا روزہ بھی ہے، لیکن لوگوں پھر احساس کر دے ہویا کھانا یتیم نو کھوا دیتا۔ جدو دوسرا دن آیا نا پھر روزہ رکھے آیا وے، روزہ افطار کرن دا ٹائم ہویا نا تے پھر دروازہ کھڑ گیا، دروازہ تے کون ہے؟ فرمایا میں مسکین آیا ہوں، کچھ اللہ دے واسطے کھان واسطے دے دیو۔ اللہ اکبر، پھر جناب مسکین نو کھانا دے دیتا گیا۔ جدو تیسرا دن آیا نا اللہ اکبر پھر یہ ہوئی وجہ بنی، جدو روزہ افطار کرن دا ٹائم ہویا دروازہ پھر کھڑ گیا وے، دروازے تے دستخط آئیے، فرمایا کون آیا وے؟ فرمایا میں قیدی آیا ہاں، اللہ دے واسطے مینوں کچھ کھان واسطے دتا جاوے، مینوں کچھ کھان واسطے دتا جاوے۔ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی آنا نے جناب اپنے بچیاں وال نہیں ویکھیا بلکہ اس قیدی وال ویکھدے ہویا لوگو اللہ اکبر قیدی نو کھانا کھلا دیتا، رب راضی کر دیتا۔ تے پھر لوگوں جدوں رب راضی ہو جاندا ہے سمجھو اللہ جدوں راضی ہو گیا ادوں جنت مل جائے گی۔ ساڈے دل اندر جنت دی تڑپ ہے نا جنت دی اندر تڑپ کادے واسطے آئے بیٹھے ہو کہ اللہ سانو اپنی رحمت دے نال معاف کر دے وے، لیکن لوگوں معاف ادوں کرے گا جدو دل دے اندر احساس ہوئے گا، کسے یتیم دے واسطے دل اندر خیال ہوئے گا، دل دے اندر کسے یتیم واسطے محبت ہوئے گی، دل دے اندر پیار ہوئے گا۔ اللہ اکبر، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر ایک گشت کر دینے پہ، گشت کردیاں جڑے ویلے رات دا پیر
دور دراز نکل جاندے نے اللہ اکبر تے ایک بی بی اپنے بچیاں نو لے کے بیٹھی ہوئی نا ویکھو احساس کیتا تے انہاں لوگاں نے کیتا احساس کیتا تے انہاں لوگاں نے کیتا لیکن احساس اج ساڈے دل اندر نہیں کسے دے واسطے جے ساڈے کول روپے پیسہ ہے تے اسی اپنے واسطے رکھی بیٹھے ہاں جے ساڈے گھر اندر کھان واسطے کوئی موجود ہے اللہ اکبر ساڈے کول ہی موجود ہے اسی کسے نو دین واسطے تیار نہیں اسی کسے دا احساس کرن واسطے تیار نہیں لوگو اج دے جمعہ خطبہ جمعہ دے اندر میں دسنا چاہنا ہوں احساس کیجئے جنت لیجئے احساس کیجئے جنت لیجئے جدو احساس کران گے جنت ملے گی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدو دور دراز گشت کردیاں نکل گئے اللہ اکبر ویندے کی نے اندھیرے دے اندر ایک مائی بیٹھی ہوئی ہے او دے بچے روندے کرلاندے پے نے او دے کول کوئی چیز کھان واسطے کچھ نہیں کچھ پین واسطے کچھ نہیں ہے اللہ اکبر ہانڈی خالی چولہے تے تے اپنے بچیاں نو کہہ رہی ہے بیٹا جی پتر جی تھوڑی دیر دے بعد پک جائے گا کھانا کادا گل کا دیے بچے اس انتظار کردیاں سو جان گے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گشت کردیاں پہنچے نے نا فرمایا بی بی کی گل کی مسئلہ ہے فرمایا حضرت عمر فاروق دا دور ہے لیکن فاقہ ساڑھے تکر پہنچ گیا ہے تے عمر فاروق نو حکمران بنن دا چاہے لیکن انہاں نو اپنی رایا دا خیال کوئی نہیں حضرت عمر فاروق دل اندر خیال کر دینے اللہ سونیا کل قیامت والے دن میں کی منہ دکھاواں گا تینوں فوراں دوڑ پہ اپنے بیت المال اندر آگے اپنے غلام نو نال لیا اللہ اکبر بوری آٹے دی چک لئی جو بھی لینا سی سودا لیا لے کے اللہ اکبر اپنے کندیاں تے اٹھایا چل پہ اب ملازم نال نوکر کہندا ہے حضرت جی مینوں چکا دیو میں بوجھ چک لواں گا فرمایا اے میرے غلام اج تو بوجھ چک لیں گا کل قیامت والے دن میرا بوجھ کون چکے گا میں اللہ دے رستے دے اندر اللہ دے اگے کی جواب دیواں گا اللہ نو کی جواب دیواں گا فرمایا میں آپ خود لے کے جاواں گا جا کے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اس گھر دے اندر اس مائی دے کول جا کے آپ اگ بال کے آپ سالن پکا کے آپ راشن دے کے اللہ اکبر پھوکا مار کے اگاں بال کے انہاں بچیاں نو کھانا کھلا کے آپ دور جا کے بیٹھ کے نظارہ پہ ویکھ دے نے غلام پوچھن لگا غلام پوچھدا آقا جی اے عمر فاروق جی کی ویکھ دے ہو فرمایا میں انی دیر تکر نہیں جاواں گا جنی دیر تکر نہ بچیاں نو مسکراندا نہ ویکھ لواں اونی دیر تکر نہیں جاواں گا جنی دیر تکر میں نہ بچیاں مسکراندا نہ ویکھ لواں او دوزخ وچ نہیں سڑ دے جدے آقا دے نال پیار جی او دوزخ وچ نہیں سڑ دے جدے آقا دے نال پیار جی ابو بکر عمر عثمان علی اے چار نبی دے جار جی ابو بکر عمر عثمان علی اے چار نبی دے یار جی گل سچی تہانوں دسنا واں گل سچی تہانوں دسنا واں نہ بولاں کدی جھوٹ جی آقا رو رو رب کول منگ دے رہے مولا دے دے عمر فاروق جی آقا رو رو رب کول منگ دے رہے مولا دے دے عمر فاروق جی مولا عمر تو سانو عطا کر دے تنگ کر دے سانو کفار جی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا الہ العالمین جی سانو عمر فاروق عطا کر دے اللہ رب العالمین جی کفار بڑا ہی تنگ کر دے نے کفار نمازاں بیت اللہ ج پڑھن نہیں دین دے اللہ اکبر کفار سن بار بڑا تنگ کر دے نے اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر دیاں آوازاں سن لیاں اللہ نے حضرت عمر فاروق عطا کر دیتا حضرت عمر فاروق عطا کیتا فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اج آؤ نا الان نمازاں پڑھاں گے جس مائی دے لال نے اپنے بچے یتیم کروانے نے اج عمر دا سامنا کرے اج آئے عمر دے سامنے ذرا آئے لوگو اللہ اکبر اللہ میں سے واسطے لوگو احساس کیجئے تے جنت لیجئے جڑا بندہ احساس کرے گا وہی جنت لے گا شادیاں دا مقام ہے شادیاں دا غور کرے آجے فکر کرے آجے لوگو اللہ سانو احساس کرن دی توفیق دے وے میں بہت سارے ولیمے تے بہت
ساریاں ایسیاں شادیاں ویکھیاں نے جنہاں شادیاں دے اندر اکثر لوگ کھانا کھا رہے ہوندے نے تے کوئی غریب منگن والا آ جائے اللہ اکبر اسی جناب جڑا بچیا کھچیا ہوندا ہے انہاں دے شاپر اندر ڈال دیندے ہوں انہاں دے شاپر اندر جدوں منگن والا آ جائے نا انہاں دے شاپر چ پائے جڑا بچیا کھچیا ہوندا ہے نہیں مسلمان ہوندے نے انہاں دا احساس کریا کرو انہاں نوں بٹھا کے اپنے نال کھانا کھلا دیا کرو نہ کھان تے اچھا کھانا انہاں نوں جڑا آپ کھانے ہیں نا وہی کھانا انہاں دے شاپر اندر انہاں دے برتن اندر پا کے احساس کریا کرو جدو احساس کران گے اللہ ساڈی روزی دے اندر ساڈے رزق دے اندر ساڈے کاروبار اندر اللہ رب العالمین برکتاں پا دے گا اللہ اکبر اللہ لوگو اس واسطے کملی والے مصطفیٰ نے فرمایا حضرت جابر رضی اللہ تعالی عنہ والا واقعہ جناب میں تھوڑے کے بیان کرنا چاہنا ہوں اللہ اکبر اے جناب خندق کھودے نے پہ ایک صحابی نے بھوک دا سوال کیتا فرمایا سونیا محبوبہ فرمایا بھوک بڑی لگی ہوئی ہے ایک صحابی آ کے کملی والے مصطفیٰ دے کول عرضہ کردا ہوندا سونیا محبوبہ ہولی جی کان لا کے نا کملی والے مصطفیٰ دے نال کان لا کہندا سونے محبوبہ ایک چھوٹا جا بکرا میں ذبح کیتا ہے تے کوئی 2-4 بندیاں دی میں روٹی پکائی ہے 2-4 بندیاں دی نا میں روٹی پکائی ہے تو انہاں نال لے آؤ تے آ کے نا تے کھا لو اللہ اکبر اللہ چھوٹی جی بکری تے 2-4 بندیاں دی روٹی تے تسی آ کے نا تے کھا لو کملی والے مصطفیٰ نے نا وہ خندق کھودن والا سارے نوں اعلان کر دیتا آ جاؤ بھی میرے صحابی نے سارے دی دعوت کی تھی ہے یہ ہن صحابی بڑا پریشان گھبرا گیا اللہ اکبر کہ ایک ہی بنے گا ایک لیلا تے سوا سیر دانے سی ایک لیلا تے سوا سیر دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی ایک لیلا تے سوا سیر دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی دے وچ سونے ککھاں نکلیاں سارے لشکیر دیاں آ سن سجنا میرے تو جے گلاں سننیاں مدنی پیر دیاں آ سن سجنا میرے تو جے گلاں سننیاں مدنی پیر دیاں جدی عمر دی قسم رب کھاوے او دی انگلیاں چن نو چیر دیاں اے صحابی بڑا پریشان ہے کہ اج بنے گا کی اللہ اکبر اج کی بنے گا دیکھ اج کملی والے مصطفیٰ نو تے میں کلے نو دعوت دیتی سی کملی والے نے تے پورا لشکر ہی سد لیا وے کملی والے مصطفیٰ فرماندے نے اے میرے صحابی پریشان نہ ہو کملی والے مصطفیٰ نے اپنا لب مبارک ہائے ہائے صدقے تے قربان جائیے آج لب مبارک میرا تے تیرا جنہ بھی کوئی پیر ہوئے کوئی عہدے والا ہوئے وہ ولی ہوئے تے اپنا تھک ساڈے ہانڈی دے وچ یا ساڈے آٹے چ سٹ دے اسی کھان واسطے تیار نہیں وہ کملی والا مصطفیٰ ہی جے لباں نو لوگ ترسدے سن جے لب مبارک نو لوگ تھک مبارک نو لوگ ترسدے سن کملی والا مصطفیٰ وضو کردا سی نا تے صحابہ کرام پاج کے پانی دے قطرے پکڑ دے سن کہ کوئی قطرہ زمین تے نہیں سی گرن دیندے اللہ اکبر تے کملی والے مصطفیٰ نے فرمایا اے میرے صحابی پریشان نہیں ہونا لب مبارک کڈیا ہانڈی وچ سٹ دیتا لب مبارک کڈیا تے آٹے چ ملا دیتا اللہ دی قسمیں پھر رج کے لشکر نے کھادا رج کے کملی والے مصطفیٰ نے احساس کیتا لوگاں دا احساس اللہ اکبر اللہ لوگو کملی والے مصطفیٰ نے لوگاں دا احساس کیتا آؤ نہ لوگو میں تے تساں بھی احساس کریے اللہ اکبر اللہ لوگو کملی والے مصطفیٰ تو صدقے تے قربان جاواں جس کملی والے مصطفیٰ نے رات دن سانو ساڈے تکر دین پہنچا چھڑیا فرمایا لوگو کوئی بندہ جنت تو محروم نہ رہ جائے کوئی بندہ جنت وچ جانے تو انکار نہ کرے فرمایا سونا محبوبہ جنت تو جان تو انکار کون کردا ہے فرمایا جنت تے جانے تو انکار وہ بندہ کردا وے جڑا بندہ نمازاں نہیں پڑھدا وہ بھی بندہ انکار کردا ہے جڑا بندہ کسے دا احساس نہیں کردا وہ بندہ بھی جنت تو جان دا انکار کردا وے فرمایا جڑا بندہ اللہ اکبر ذکر اذکار نہیں کردا کسے دا احساس نہیں کردا فرمایا وہ بھی جنت تو جان تو
انکار کردا وے تے اج کملی والے مصطفیٰ دے اسی سارے غلام آئے بیٹھے ہاں اج کملی والے مصطفیٰ دے سارے اسی نوکر آئے بیٹھے ہاں میں بھی کملی والے مصطفیٰ دا نوکر ہاں تسی بھی سارے نوکر ہو اسی سارے غلام ہاں کملی والے مصطفیٰ دے اسی امتیاں اس کملی والے مصطفیٰ دے امتیاں جس کملی والے مصطفیٰ نے ساری رات کھڑے ہو کے اللہ دی اگے عبادت کیتی ہے اللہ اکبر پھر عبادت ایسی کیتی ہے جس عبادت تے اللہ راضی ہو جائے گا ایسی عبادت کیتی ہے پھر ایسی عبادت نہیں کہ جناب ساری رات کھڑے ہو کے اللہ اکبر اسی جدہ کہنے ہیں نا بابا فرید 12 سال خوہ وچ لٹکیا رہا گل نوں سمجھا جے ذرا اگر وہ لٹکیا رہا جے اللہ دا ولی بندہ تے پھر او دی تہجد کدھر گئی جی وہ 5 وقت نمازاں پڑھتا سی انہیں 5 وقت نمازاں کتھے پڑھیاں انہیں تہجد کتھے پڑھی انہیں ذکر و ذکار کتھے کیتا وہ تے اللہ دا ولی اللہ اکبر جو لٹکیا رہا خوہ اندر 12 سال اللہ نے ایسی عبادت نہیں قبول کرنی اللہ رب العالمین دے سونے محبوب نے فرمایا ایسی عبادت اللہ رب العالمین نے قبول تے منظور کرنی ہے جڑی عبادت آسانی دے نال کیتی جاوے تے جدو تھک جاویں ادو آرام کر لیا کر جدو تھک جاویں ادو آرام کر لیا کر آرام کرنے دے بعد جدو تیرا دل کرے پھر اٹھ کے عبادت کرنی شروع کر دیا کر بابا فرید رحمت اللہ علیہ وہ تے اللہ دے ولی بندے نے لوگاں نے ایویں پروپوگنڈے کر کے انہاں تے ایسے جناب انہاں دے بارے الفاظ کہے نے 12 سال خوہ دے اندر لٹکیا رہا بابا میرے دوستو بزرگو بابا اللہ دا ولی پھر وہ عبادت کتھے کردا رہا کتھے انہوں نمازاں پڑھدا رہا کتھے تہجداں پڑھدا رہا اس واسطے اس کملی والے مصطفیٰ تو صدقے تے قربان جائیے جنہاں نے عبادت دے سارے طریقے سانو دس دیتے اللہ رب العالمین مینوں اور تساں سبنا نو لوگاں دا احساس کرنے دی توفیق عطا فرمائے